میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ۔ میں او کلام شروع کیتا ہے، میں چاہنا بھی تانوں ہر واری نوے نیکے نصیب ہو جاویں، ہن تہاڈے نصیب تے مرضی دی بات ہے۔ میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ۔ میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ۔ میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ۔ ہے پنج تن پاک دا پھول سوہنا، ہے پنج تن پاک دا سارے نہ بولو جڑے پنج تن کو من دے او بولو۔ ہے پنج تن پاک دا پھول سوہنا، بی بی زہرا دی جان سبحان اللہ۔ اللہ تواڈے ہاتھاں کو سلامت فرماوے، بڑی مہربانی، بڑے محبتاں والے لوگ ہو۔ اللہ کرے اگلا جملہ میں پڑھ جاواں تانوں سمجھ آ جائے۔ میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ۔ ہے پنج تن پاک دا، پنج تن راضی ہوویں میاں صاحب، اللہ راضی ہوئے میں پیادا۔ ہے پنج تن پاک دا پھول سوہنا، بی بی زہرا دی جان سبحان اللہ۔ کون زہرا؟ نبی کی بیٹی نایاب زہرا، نبی کی بیٹی نایاب زہرا ہے، نام عزت مآب زہرا۔ نبی کی بیٹی نایاب زہرا ہے، نام عزت مآب زہرا۔ میرے دل دا اے فیصلہ ہے، تیرے دل دا اے فیصلہ ہے، کیڑا؟ میرے دل دا اے فیصلہ ہے، علی سوالے جواب زہرا۔ تیرے ہر ایک چمن دے پھولنو سلام کردہ اے گلاب زہرا۔ جو تیرے بچیاں دا غم مناوے او ڈھیر ملدہ اے ثواب زہرا۔ سبحان اللہ۔ بابا جی بڑی مہربانی، جے دا ہاتھ ٹھیک ہوئے ذرا زہرا دینا تے ہاتھ چاک بولو۔ سبحان اللہ۔ میرے پیر حسین کو، میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ۔ ای جگت حسین نواب لوگو، سبحان اللہ۔ ای جگت حسین نواب لوگو، اٹھے جنات سیاد شباب لوگو۔ اے حدیث دا ترجمہ ہے، اٹھے جنات سیاد شباب لوگو۔ میرے پیر دی شان قرآن دسیو، میرے پیر دی شان۔ میں آکھے میرا پیر تواڈا پیر ہووے تا ول بولو سبحان اللہ۔ میرے پیر دی شان قرآن دسائی، اے مرجان سبحان اللہ۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ میرے پیر دی شان قرآن دسائی، اے مرجان سبحان اللہ۔ میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ۔ توجہ کرائے، کون حسین؟ جوانیاں مانو۔ او ایکو نان موڑھیا چایا ہے، ایکو نان موڑھیا چایا ہے، بڑے نازانال کھڑایا ہے۔ اللہ تواڈے ہنجو قبول فرماوے بابا جی، تواڈا محبتاں نو سلام۔ اوئی کو نان موڑھیا چایا ہے، حافظ صاحب آ جاؤ، نیڑے آ جاؤ، خیر کوئی گل نہیں۔ اوئی کو نان موڑھیا چایا ہے،
او بڑے نازانال کھدایا ہے، او بڑے نازانال کھدایا ہے، ایدے ہاتھ وچ زلف مہار نبی، ایدے ہاتھ وچ زلف مہار نبی، نال چوسی زبان سبحان اللہ۔ بڑی مہربانی ڈاکٹر صاحب، اللہ راضی اللہ تعالیٰ بھائیاں جا جوڑیاں سلامت رکھے۔ میں کہ انشاءاللہ یادگار محفل بن جاونی ہے، میں ہزاراں دے مجمع بھی پڑھدا ڈاکٹر صاحب جان دین، لیکن مسلمانوں بندے بھاویں تھوڑے ہوون پر عشق وچ دوڑے ہون تے پھر گل بن جاندی ہے۔ تسی محبت نال بول دے جاؤ انشاءاللہ اللہ رحمت برساندا جائے گا۔ اوے میرے پیر حسین کو رب سوہنے دتی وکھری شان سبحان اللہ، تیرے دین دی خاطر رب سائیاں اے شبیر نے سب کو جوار دیتا، کر سجدہ کر بال ریت ہوتے، دس مومن دا کردار دیتا، بے امال شرابی زانی دی، تے کر بیات کو لو انکار دیتا، نہ بھول سی کیسر محشر تائیں، وہ انج سچ تے کوڑ نتار دیتا۔ جنہوں سمجھ آیا وے پھر بولے سبحان اللہ۔ میرے پیر حسین کو رب سوہنے دتی وکھری شان سبحان اللہ۔ توجہ فرماؤ جملہ بڑا قیمتی ہے۔ وہ ایندہ جھولا جبریل جھولے دارے، اے جوڑے جنات وچوں منگوے دارے، ایندہ جھولا جبریل جھولے دارے، اے جوڑے جنات وچوں منگوے دارے، اے جوڑے جنات وچوں منگوے دارے، اے دے واسطے سجدہ نبی سی ودھائے، اے دے واسطے سجدہ نبی سی ودھائے، دھیما میں قربان سبحان اللہ، دھیما میں قربان سبحان اللہ۔ میرے پیر حسین کو رب سوہنے دتی وکھری شان۔ جاگ دے بیٹھے ہو، سمجھ آ رہی ہے تو پھر بولو ذرا۔ اللہ راضی اللہ تھوڑے ہتھوں سلامت فرمائے۔ مسلمانوں ہر بندے دا کم نہیں اس ٹائم تک جاگنا تے بولنا۔ اے پنڈا لے ہو میرا پیر نصیر فرماؤندا ہے، فرمایا ہر بندے دا کم نہیں ذکر حسین کرنا تے سننا۔ میں کہ سونے آؤ کیوں؟ فرماندے نے حلالی ماما دی اولاد ذکر حسین سن دی بھی ہے، حلالی ماما دی اولاد ذکر حسین کر دی بھی ہے۔ اللہ تجھے محبتہ سلامت فرماوے۔ جملے دا مول پاونا ہے، اوہ میرے پیر دا جگتے، میرے پیر دا جگتے ناسانی ہے۔ توجہ، اوہ میرے پیر دا جگ تے ناسانی ہے، آدھے قسم خدا اے حقانی ہے، اوہ آدھے قسم خدا اے حقانی ہے۔ کیوں آدھے حقانی؟ توجہ، اوہ میرے پیر دا جگ تے نسانی ہے، آدھے قسم خدا اے حقانی ہے۔ دھڑ کر بلتے سر سانگ تے آئی،
دھڑ کر بلتے سر سانگتے آئی پڑھیا قرآن سبحان اللہ اللہ راضی ہے بھائی جان دھڑ کر بلتے سر سانگتے آئی پڑھیا قرآن سبحان اللہ میرے پیر حسین کو رب سونے جتی وکھری شان سبحان اللہ پیر جعفر شاہ صاحب یہ جملہ میں پڑھنے لگا تو آنے واسطے میں پیادہ کون حسین آج تائی ناز نمازیاں کو سارے نہ بولو جڑے نماز پڑھ دے چلو حالی ہوتے بولو آج تائی ناز نمازیاں کو تے ای ناز دا ناز حسین سارے جھک دے نہیں کہیں یزید اگوں وہ ای راز دا راز حسین کوئی نہ منے او دی مرضی ہے ساڈا شہباز حسین سنگرام ساڈیاں تے ٹکراہیں او پڑھی اصال نماز حسین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین بڑی مہربانی حمد و صلاۃ دے بعد نہایت واجب الاحترام بزرگان دین نوجوانان ملت و علماء اہل سنت جملہ سادات کرام ہاشمی برادران اللہ پاک سب دی خیر فرماوے اللہ سب دی حاضری قبول فرماوے حضرات محترم اللہ تعالی محبت سلامت فرماوے رب کائناتی محفل نو ساڑھے واسطے ذریعہ نجات بنائے اور جڑے مقصد واسطے محفل سجائی گئی اللہ پاک انہاں بزرگاں دے درجات بلند فرمائے حضرات محترم ٹائم کافی ہو گیا ہے تہاڈی ہمت ہے تہاڈی محبت ہے تساں اس گرمی دے اندر محبت نال بیٹھے ہو سن رہے ہو تے میں لمبی چوڑی گل نہیں صرف مختصر بات کچھ دی میں حکم ہیں او میں پڑھنا تے اس تو بعد انشاءاللہ دعا ہونی ہے میرے آقا علیہ السلام دے غلاموں یہ محفل سجائیے ساڑھے بھائیاں نے شاہ صاحبان نے سوال کرو بھی تساں اتنا خرچہ کیوں کیتا ہے اس مہنگائی دے دور دے اندر ایڈا انتظام و اہتمام کیوں کیتا ہے تا جواب ہی آمنا ہے کانی صاحب تو اس پینڈے چ پہلی بار آیا ہے تینوں نہیں پتا اسی مہنگائیاں ویکھیے یا زہرہ دلال ویکھیے ساڑھے دل وچ مولا حسین دی محبت ہے ساڑھے دل وچ حسین ہے تواڈے دل وچ ہے تے پھر بولو ساڑھے دل وچ مولا حسین دی محبت ہے میں کہ کیوں کہ حسین ساڑھے مرشد پیر علی دا پتر ہے مرشد من دے ہو مرشد علی دا پتر ہے حسین تے حسین قربانی دیتی ہے اج ساڑیاں نمازاں اج ساڑیاں آزاناں اج ساڑیاں مسیتاں اج ساڑے قرآن دے کاری قرآن پڑھ دن امامت کر دن اج اسی آزاد ہو کے کلمہ پہ پڑھنے تا اے سارا میرے حسین دی قربانی میرے مرشد علی دی قربانی دا صدقہ ہے زبردستی نہیں دل مننے تا پھر بولی حضرات محترم میں ایک جگہ تے پوچھیا میں کہ ذرا مینوں اے دسو کہ بلا نور الامین صاحب پوری توجہ ڈاکٹر صاحب جتنے ماشاءاللہ میرے تو سینئر بیٹھے نے تے اے میاں اناس صاحب اے انج سادہ بندہ ہے پر حقیقت منو تے مولوی نال تے ڈاڈا ہے
یہ دی محبت ہے سانوں بڑے پیار کرتے ہیں تے وڈے میاں صاحب میاں ولیسن صاحب میں پہلی باری حاضری تے بڑا پیار کیتا سی انہاں اللہ انہاں دے درجات بلند فرمائے تے انہاں دا ایک وکھرا پیار ہے حافظ صغیر صاحب دا ساڈے بھائی صاحب بیٹھے اللہ تعالیٰ انہاں ہمیشہ سلامت رکھے اے پیار ہمیشہ تے اے ماشاءاللہ اے پھر میرٹ تے فیصلہ کر دینے تو میں ہن گل کرن لگا ذرا پلے بن لو اللہ واسطے تسی نہ بولیو لیکن میری گل نو سینے چ رکھ لو میں جڑی گل دین لگا بڑا اوکھا دور ہے میرے بھائیو میرے جوانوں بزرگوں زندگی دا پتہ نہیں نویں جنریشن جڑے میرے جوان بیٹھے ہو میرے ول ویکھو میں بندے سوال کیتا میں کہ تواڈے ساڈے مرشد علی دے کنیاں پتراں قربانیاں دتیاں کربلا دے اندر تے اج ساڈی مسجد آباد ہے ہولی ہولی بولو ذرا میں کہ دسو مینوں کہ کنے پتراں مولا علی دے پتراں قربانی دیتی تے اج ساڈیاں اذاناں ہو رہیاں نے اج ساڈیاں نمازاں ہو رہیاں نے تے اج ساڈیاں تراویحاں ہو رہیاں نے سارے نہ بولو جڑے تراویحاں پڑھ دے ہوئی بولو سبحان اللہ سبحان اللہ بندہ اٹھیا ان میں نو آکھیا کانی صاحب اے کوئی گل پچھن دیئے میں کہ جی آکھے جی مولا علی دے میرے مرشد دو پتراں قربانیاں دتیاں دو پتراں قربانیاں دتیاں میں پوچھیا میں کہ کیڑے کیڑے انہاں آکھیا جی ایک دا نام سی غازی عباس تے ایک دا نام سی مولا حسین سمجھ آ رہی تسی میرے ول ویکھیو ایڑے ساڈے پئی باہر کھڑے نے اللہ کرے انہاں نوں بھی گل سمجھ آ جائے تے انشاءاللہ کوئی ڈاکو تواڈے ایمان تے عقیدے تے کدے ڈاکا نہیں مار سکے گا بچے میرے ول ویکھو تسی اکھے جناب والا دو میں کہ بھول گیا ہے اکھے جی کیوں میں کہ گل سن کربلا دے وچ میرے مرشد علی دے دو پتراں قربانیاں نہیں دتیاں بلکہ مولا علی دے 9 پتراں قربانیاں دتیاں سبحان اللہ ایک گل ہے ذرا تھوڑا جی اوکھی لیکن میں کر چھڈنی ہے تسی سمجھو نہ سمجھو تسی بولو نہ بولو پر جدو میرے بول رہے نے ہاں تسی بولو گے تو انشاءاللہ فائدہ بڑا ہوئے گا تو فیصلہ کرے ہو میں پہلی بار آئے نا میں کہ میں صرف محبتہ لے کے جانیاں نے تو انشاءاللہ راج کے بعد تقریر پھر کدے موقع بنے کھلا ٹائم ہوں تو ٹائم سی ساڈا مغرب تو بعد دا تو 11 11:30 ہو گئے نے تہاڈی ہمت نو میں سلام کرنا تھوڑا جا برداشت کر لیو تو انشاءاللہ برداشت تو قیامت والے دن بڑا فائدہ دے گی بابا جی میں آکھیا 9 پتراں قربانیاں دتیاں 2 نہیں دتیاں آکھے مولوی صاحب چھڈ سانو تے اج تک کسے دسیا نہیں تو نواں مسئلہ کڈ لے آیا او میں آکھے اگر تانوں دس دے 9 پورے تے انہاں دے پلے ککھ نہیں سی بچنا میں آکھیا اگر دسنا پورے پورے تے پھر وچ کی ایو جے نام ہے کہ جنہاں دے نال انہاں دے چیتے رل جانے نے انہاں دے دماغ چکرا جانے نے آکھے جی مولوی صاحب تانوں آندے نے میں کہ ماڑے موٹے میں یاد کیتے ہوئے نے کہ پھر تسی دس چھڈو میں کہ بابا اگر تہاڈا معدہ برداشت کر رہے جگر برداشت کر رہے تے پھر میں دساں آکھے جی دسو لیکن اس تو پہلا ایک سوال ہوندا ہے جی صحابہ کیوں نہیں گئے کربلا حسین نال توجہ ذرا کربلا دے وچ صحابہ کیوں نہیں گئے میں کہ پہلے تسی یہ ثابت کرو کہ میرے مولا حسین نے مدینیاں چھڑیا تو مدینے چو نکلن لگیاں اعلان کیتا ہوئے لوگو میں جنگ واسطے جا رہے ہیں میں لڑن واسطے جا رہے ہیں تے میرے نال آؤ تے پھر صحابہ نہ گئے ہوئے تے پھر اسی مجرم جب میں کہ سنو اگر میرا مولا حسین اعلان کر دیندا وہ میرے نال چلو رب کعبہ دی قسم ہے وہ سنیاں دا ایمان اور عقیدہ مردہ عورتاں وڈے چھوٹیاں دا ایمان ہے وہ جدو مولا حسین اعلان کر دیندا صحابہ تے صحابہ راندے رب کعبہ دی قسم ہے رب اسمانہ تو فرشتے کال دیندا یہ گلنا چنگے لگے میں نے سور بڑی آندی الحمدللہ پر میں بڑی دیتی ہے لیکن میں چاہنا تھوڑا جا تنوں گور سمجھا لواں سور دے بغیر میاں صاحب گزارا ہو سکتا ہے اور لیکن گور دے بغیر گزارا نہیں ہو سکتا گل یاد رکھو
کہ ایک گر تو چکیا سی 1000 سال پہلا تے اجے تک چکیا ودا ہے گر نہ چھڑیا جے سنو میرے بھائیو کئی بندے بڑے حیران بیٹھے ہیں چلو میرے آقا دے غلاموں میں آکھیا صحابہ اعلان ہوندا تے صحابہ حسین تو جانا قربان کر دے او دے باوجود بھی 8 یا 9 صحابہ نے مولا حسین تو کربلا وچ جانا قربان کیتیاں سنو جو ہن اگلی گل پڑھو 8 یا 9 کتنے 8 یا 9 یاد رکھ لو اگلے سال زندگی رہی تے میں تواڈے کول آ کے سنا گا 8 یا 9 صحابہ بھائی جان میرے وال ویکھو تے انہاں دی عمراں کتنیاں سن اے بھی یاد رکھو ذرا ہن سوچو فیصلہ کرو او جڑے حسین تو قربان ہوئے نا دین واسطے او جڑے 8 یا 9 سن نا بابا جی تے انہاں دی جڑے گھٹ تو گھٹ عمراں سن نا کسے دی 70 سال سی تے کسے دی 75 سال سی ہون پھر فیصلہ تو کردا رہے کہ او کنی محبت کردے سن نواسہ رسول نال کتنا پیار کردے سن میرا مولا حسین نال تو میرے آقا علیہ السلام دے غلاموں گل مک گئی 8 یا 9 میں کیا بابا کربلا وچ میرے مرشد پیر علی دے 9 پتر انہیں کہا پھر میں نو گنوا اور میں تانوں گنواواں میں جٹ بندہ حساب میرا بڑا کمزور میں نہ لین لگا تے تسی انگلاں تے شمار کرو اگر کوئی کٹ ہو جاوے نا 9 چو پھر میں نو دسیا جی میں میاں صاحب کول پوچھ انہاں نو یاد نے پورے میں انہاں کول پوچھ کے تے تانوں دساں گا نہیں اگر پورے ہو جاوے تے پھر سبحان اللہ میرا حق بندا ہے بولنا ہن توجہ میرے آقا دے غلاموں کربلا دے وچ صرف 2 پتر نہیں شہید ہوئے میرے مولا حسین مولا علی دے سنو مولا علی دے 9 پتر کیڑے کیڑے ایک دا نام سی محمد الاوسط بن علی جنوں اصغر بن علی بھی آکھیا جاندا ہے محمد الاوسط بن علی اے بھی کربلا وچ شہید ہویا ہے علی دا پتر ایک دا نام سی ہن سجے کھبے ویکھنا ایک دا نام سی محمد الاوسط بن علی پھر دوسرے دا نام سی ابو بکر بن علی یہ گلاں بڑیاں گھٹ لوگ دس دے نے تے میں تانوں دس رہا ہن تہاڈی مرضی ایک دا نام سی محمد الاوسط بن علی دوجے دا نام سی حضرت ابو بکر بن علی تیجے دا نام سی حضرت عمر بن علی تے چوتھے دا نام سی حضرت عثمان بن علی تے پنجویں دا نام سی حضرت عبداللہ بن علی تے چھٹے دا نام سی حضرت جعفر بن علی تے جناب والا اگے پھر آپ شمار کرو ایک دا نام سی عبید اللہ بن علی پھر ایک دا نام سی عباس بن علی تے ایک دا نام سی مولا حسین بن علی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدریہ شبیر بھائی ترنمت نصر میرے واسطے ساؤنڈ ہکو جیاں چلے نا تاں دیئے چاس تسی انہوں ایکو ڈیلے برابر کھول کے رکھو تا میرے آقا دے غلاموں گل سمجھ آئیے نہیں بولے تسی پچا گئے ماشاءاللہ میں من لیا ڈاکٹر صاحب نور الامین صاحب تسی ادھر آن دیو نا خیر پر ملیاں ادھر دی محبت ہی ویکھ دیو پر میں تواڈے پنڈ والے ناراض نہ ہوئے میں من گیا بھی تواڈے سیمنٹ دے میدے نے میں مان لیا اللہ پاک انہوں سلامت رکھے میں مان گیا بھی تواڈے سیمنٹ دے میدے نے کہ میں انہا زور لایا میں انہا کچھ پڑھیا پر تسی ٹس تو ماسی نہیں ہوئے چلو ساڑھی حاضری ڈاکٹر صاحب اور دی بڑی خصوصی کاوش نال نہ بھائیاں نے بڑی محبت بڑا مسلسل رابطے بڑا پیار کردے نے ایڈی اعلیٰ محفل بنا چھڈی نے ہن بس میری آخری گل تے میں پھر تہاڈا ذوق پڑھن لگا حضرات محترم اے مینوں دسو اے تسی جو محفل سجائیے سارے آئے بیٹھے ہو مولا حسین دی محبت ہے اوئے اوئے بچے اوئے بیٹھ جا ڈاکٹر صاحب اللہ معافی اسی گھروں بھی بالاں دے اکے ہوئے آنے پر تواڈے بال ڈاڈے نے چل خیر خیر یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی میرے بل ویکھو حضرات محترم میں پوچھنا تسی بیٹھے ہو سارے میرے بھائی جوان بزرگ کیوں بیٹھے ہو بھی ساڈے دل وچ حسین دی محبت ہے تے اسی ذکر حسین سنن واسطے بیٹھے ہاں میرے بل ویکھو میں تواڈے کول پوچھنا تواڈے دل وچ حسین دی محبت ہے تے جیڑا حسین دا
یار ہوئے تے تواڈا ساڈا او سجن ہوئے گا نا، او جڑا حسین دا یار ہے، جڑا حسین دا پیارا ہے تے ساڈا بھی پیارا ہے، سرائکی وجہ سے جڑا حسین دا سجن ہے او ساڈا بھی، بولو بولو جیندہ سجن ہوئے ساڈا بھی سجن ہے، تے جڑا حسین دا دشمن ہوئے ساڈا بھی، بولو بولو ذرا سجے کھبے بے کے جڑا حسین دا دشمن ہوئے ساڈا بھی۔ اچھا ہن میں تانوں آکھاں، میں آکھاں تانوں کہ اللہ تانوں پتر دے وے تے تسی اپنے پتر دا نام رکھنا یزید رکھو گے؟ بولو کیوں؟ جواب آئے گا حقانی صاحب مر جاواں گے، پر دشمن دے نا تے پتر دا نا نہیں رکھاں گے۔ میں کہ تیری انی غیرت ہے اور تو دشمن دے نا تے نا نہیں رکھ دا پتر دا، تے مولا علی اپنے پتر دا نا رکھیا ہے ابو بکر۔ حافظ صاحب مول پانا جے، میں کیا حضرت ابو بکر رکھیا، حضرت مولا علی سرکار نے پتر دا نا رکھیا حضرت عمر، پتر دا نا رکھیا عثمان۔ پتہ لگیا مولا علی نو ابو بکر نال سی محبت، ابو بکر سی علی دا یار، پتر دا نا رکھیا ابو بکر، عمر سی علی دا یار، پتر دا نا رکھیا عمر، عثمان سی یار، پتر دا نا رکھیا عثمان۔ وہ دشمنہ دے نا پتران دے ناماتے نہیں رکھے جاندے، پتران دے نا اور رکھے جاندے نے جنہاں نال پیار ہوندہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ بس مسئلہ سمجھ آگیا، اللہ راضی ہوئے۔ یہ میری کوشش ہے، میں پورے پاکستان دے اندر، اس دن میں ٹائم نہیں سی ملیا، میں پوری گل نہیں کر سکیا، آج میرے کو بڑا ٹائم ہے، تو میں کہ میں مسئلہ سمجھا لواں تاکہ کسی نو سمجھ آ جائے۔ اللہ پاک تو جے محبت سلامت رکھے۔ پتہ لگیا جی میں صحابہ اہل بیت نال محبت کر دے ساننا، انج اہل بیت بھی صحابہ نال محبت کر دے سان۔ تے اللہ پاک نے اہل بیت نو بڑا شان دیتا ہے، تے انشاءاللہ اس موضوع تے پھر میں تھوڑا جا کدے موقع بنیا نا، پھر میں تانوں دساں گا کہ اہل بیت کون کون نے، اہل بیت اوریجنل، بلکہ انجا کھا اہل بیت تے پھر میرے نبی نے کینوں کینوں شامل کیتا ہے، تے کیڑے کیڑے میرے نبی دے قریبی نے، وہ پھر میں تانوں پھر کدے آکے دساں گا۔ الحمدللہ اللہ پاک دا لکھ احسان ہے ساڈے تے، اسی او عقیدہ رکھنے ہاں، ساڈے عقیدے تے ضد نہیں۔ الحمدللہ اساں نبی دے صحابہ دے بھی نوکراں، نبی دی آل دے بھی نوکراں۔ اللہ نے صحابہ نو بھی اگر شان دیتی ہے نا، تو میرے سونے آقا علیہ السلام دے صدقے نال دیتی ہے۔ اہل بیت اطہار نو بھی اگر اللہ پاک نے شانہ دیتی آئیں، تو میرے سونے آقا علیہ السلام دی محبت اور آپ دی نسبت صدقہ اللہ نے شانہ عطا فرمایا ہے۔ تو اس واسطے جنو جنو بھی میرے نبی نال نسبت ہے، اللہ پاک نے انہوں نے شانہ بلند فرمایا ہے۔ آؤ ذرا میں دساں جو اہل بیت اطہار نو اللہ نے حضور دا صدقہ شانہ کیویں دیتی ہیں، ذرا ایک دفعہ دب کے اچھی بولو سبحان اللہ، سارے بولو سبحان اللہ۔ اللہ اللہ امام الانبیاء دی ذات غلاموں، میری ملت دے نوجوانوں، میرے بزرگوں، میرے بھائیوں، سونی محفل سجاون والے تجھ پاوراں دی آواز نہ برابر لا چھڈو، باقی ٹھیک، میرا اصل خرج چوتھے کالے تے مجبوری ہے میری۔ اللہ اکبر، میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں، آؤ ذرا توجہ کرو، میں آکھیا جنوں بھی عزت ملی ہے میرے نبی دے صدقے ملی ہے۔ اچھا مولوی صاحب، قاری صاحب گل سمجھ نہیں آئی، ذرا سمجھاؤ۔ آؤ میرے آقا علیہ السلام دے غلاموں، مدینہ طیبہ مدینہ طیبہ مسلمانوں شاک لوگ
مدینہ طیبہ ہے مسجد نبوی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو توجہ فرماونا ڈاکٹر صاحب خصوصی توجہ اللہ پاک تانوں سلامت رکھے بڑا پیار کر دیو اہل بیت اطہار دے نال مسلمانوں میں کہ مدینہ طیبہ دی سرزمین مسجد نبوی یا اللہ جڑا اچھی بولے ہی سال مسجد نبوی دی نماز نصیب فرما اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں میں پیادہ مسجد نبوی ہے تیرا میرا نبی ہے مسلمانوں ایڈو نبیاں دا سردار بیٹھا ہویا ہے ایڈو ولیاں دا سردار بیٹھا ہویا ہے ایڈو میرا سونا مصطفیٰ بیٹھا ہویا ہے سامنے میرا سونا مرتضیٰ بیٹھا ہویا ہے ایڈو نبی بیٹھا ہویا ایڈو علی بیٹھا ہویا آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں مسلمانوں اج سامنے علی بیٹھا ہے ڈاکٹر صاحب ایڈو میرا سونا نبی بیٹھا ہے توجہ کرو مسلمانوں اج میرا سونا نبی علی دے چہرے نو تک کے ویکھ رہا ہے نبیاں دا سردار ویکھ رہا ہے میرے آقا علی دا چہرہ ویکھ رہا ہے مسلمانوں جدو میرے نبی نے علی نو ویکھے آئے تے میرے آقا مسکران لگے نے میرے آقا مسکران رہے نے مسلمانوں جدو سونے علی دی نگاہ پئیے حضور دے چہرے ہوتے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں توجہ فرماونی ہے جڑا میرے سونے علی نے ویکھیا اج نبی پاک مسکرا رہے نے ڈاکٹر صاحب علی پاک بولے یا رسول اللہ میرے ماں باپ تواڈے قدماں تو قربان ہو جاواں کملی والے سونے لجپالا آج کوئی بکھری مسکراہٹ ہے آج کوئی بکھرا پیار ہے آج تواڈی مسکراہٹ وچ سونے رنگ عجیب ہے یا رسول اللہ آج تواڈی مسکراہٹ وچ پیار وکھرا ہے آج تواڈی مسکراہٹ وچ سونے اے آقا محبت وکھری ہے میرے آقا فرماندے نے علی او کیویں آج سونے آج کوئی عجیب مسکراہٹ ایڈی پیاری ہے سونے میں آج تک نہیں ویکھی تسی اتنا کیویں مسکرا رہے ہو میرے آقا فرماندے نے یا علی سارے نہ بولو جڑے یا من دے ہو اوہی بولو جڑے علی من دے ہو اوہی بولو مسلمانوں میرے آقا دے غلاموں کون علی میں جملہ پڑھ چھڑنا ہے مسلمانوں میا دارانا دیسی دے ڈال دے گھیوے چ فرق میاں صاحب دیسی دے ڈال دے گھیوے چ فرق ٹیبل دے پانی تے سیوے چ فرق علی دا منکر جیڑا حقانی یا ماں جنگی کہنی یا پیوے چ فرق اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں مسلمانوں کون علی ایویں سامنے بیٹھا ہے ساڈی کول جاگی رہے پاک آلیا تے ساری عزت تے شان علی اود بادا یا بال خیبہ مارا ہر میدان علی جے کو ہر کوئی شیر خدا آنکھیں او شیر جوان علی ہے دین ایمان اسا سنیا دا ساری جندت جان علی ہے آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں کملی والے آقا دی بارگاہ دے اندر میرا سونا علی آدھا یا رسول اللہ سونے آج کوئی بکری مسکراہٹ میرے آقا فرماندے نے یا علی انہیں تھوڑی دیر پہلے میرے کولو جبریل آیا ہے میرے کولو
جبریل آ کے آخدا ہے سونے اللہ سلامی دیندا ہے اللہ پیغامی دیندا ہے۔ آؤ مسلمانوں میرے آقا دے غلاموں تو سمجھ آ رہی ہے؟ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں کملی والے آقا فرمایا یا علی ہن میرے کول جبریل آیا ہے، جبریل آ کے مینوں سلام ہی دیندا ہے، رب دا پیغام ہی دیندا ہے۔ یا رسول اللہ اور رب نے پیغام کیڑا دیتا ہے؟ ہن اگر جاگ دے بیٹھے ہو تو میں کوشش کردا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں کملی والے آقا نے فرمایا اے علی یا علی جبریل مینوں آ کے اے بشارتاں دتیاں، جبریل مینوں آ کے دسیا ہے سونیا اللہ رب العالمین تہاڈا بھی شان بلند فرمایا ہے، علی دا شان بھی بلند فرما چھڈیا ہے۔ اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں میرے نبی نے فرمایا یا علی جبریل اللہ دی طرف 6 فضیلتاں لے کے آیا ہے۔ یا رسول اللہ کیڑیاں کیڑیاں فضیلتاں نے؟ میرے آقا فرماندے نے اے یا علی جی سونیا فرمایا 3 فضیلتاں نے جیڑیاں میرے وچ بھی موجود نے تے تائیں علی وچ بھی موجود نے۔ اے علی انہاں فضیلتاں وچ تو بھی میرے نال شریک ہے۔ یا رسول اللہ سونیا بات فرمایا جبریل پھر اے مینوں دسیا ہے 3 فضیلتاں او نے بے شک میں نبیاں دا سردار ہاں پر میں نبیاں دا سردار ہو کے اے علی تینوں بشارت دینا اللہ پاک نے میری محبت دا صدقہ 3 فضیلتاں تینوں دے چھڈیاں نے جیڑا میں محمد مصطفیٰ وچ بھی کوئی نہیں۔ اونج تے میرے نبی وچ ہر شان ہے لیکن فیصلہ کریو ہاشمی برادران اللہ تہاڈے رزق وچ برکت عطا فرمائے، اللہ تہاڈا محبت سلامت فرماوے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں ہن ذرا توجہ کریا جے گل مک گئی میری تے میں اگے چلنا ہے۔ اج میں مصائب نہیں پڑھنے صرف میں فضیلتاں دے شاناں تے جشن پڑھنا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرا زور لگ رہا تھوڑا جا تساں میرے نال بولو چا اللہ اکبر میرے نبی دے دیوانے پروانے بیٹھے ہو مسلمانوں میرے نبی نے فرمایا یا علی 3 فضیلتاں اون جنہاں وچ تو بھی میرے نال ہے پر 3 اون جڑیاں میرا صدقہ رب نے تینوں عطا فرما چھڈیاں نے۔ علی ہاتھ بن کے آدا یا رسول اللہ آقا او کیڑیاں 3 فضیلتاں نے کہ سونیا جنہاں وچ میں علی بھی تواڈے نال شامل ہاں۔ او سنو اس علاقے والے ہو میرے سونے نبی نے فرمایا یا علی انہاں جو پہلی فضیلت شان ہے جنت دا خالق اللہ، جنت دا خالق اللہ، جنت دا خالق بولو جنت دا خالق میرے آقا فرماندے نے یا علی اللہ پاک جنت دا خالق پر رب نے جنت آپ بنائی ہے، بناون والا رب ہے پر رب نے مینوں او دا مالک بنا چھڈیا ہے۔ فرمایا اے علی جنت دا مالک میں مصطفیٰ ہاں پر جنت تقسیم کرن والا رب تو علی نو بنا چھڈیا ہے۔ آؤ فرمایا میرے آقا دے غلاموں کملی والے آقا فرمایا یا علی قیامت والے دن جنت دیا ٹکٹاں تو علی تقسیم کرے گا۔ مسلمانوں اے بھی گل یاد رکھو علماء فرما دینے میرے نبی نے فرمایا یا علی قیامت والے دن جنت دیا ٹکٹاں تو تقسیم کرے گا لیکن جنت دی ٹکٹ اس بندے نو دیویں جند دل وچ میرے ابو بکر تے عمر دا پیار ہوئے گا۔
اللہ اکبر میرے آقا دے غلامو اگلا جملہ سنو میرے آقا فرما دینے یا علی پہلی فضیلت جنت دا مالک رب مینوں بنایا ہے پر بنڈان والا تو ہوئے گا یا رسول اللہ دوسری کیڑی فضیلت اونچی بولو سبحان اللہ آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں میرے آقا فرما دینے یا علی یہ دوسری فضیلت ہے سونے آؤ کیڑی ہے فرمایا حوض کوثر بنایا اللہ ہے اللہ حوض کوثر مینوں عطا فرما چھڑیا ہے اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں کملی والے آقا نے فرمایا ڈاکٹر صاحب راضی بیٹھے ہو ہاں ٹھرے تو پھر بولو سبحان اللہ آل بیت دی محبت دے دیوانے بیٹھے ہو تو پھر دل نال بولو سبحان اللہ او میں قربان جاواں تہاڈا محبتاں نو سلام تہاڈے پیار نو سلام ہاشمی برادران ہر واری تہاڈا پیار وکھرا ہوندا ہے حافظ صغیر صاحب انہاں دا پیار کچھ وکھرا ہے ہر ویلے رب تے راندے نے مسلمانوں انہاں دا پیار اگلا جملہ میرے آقا فرما دے نے یا علی اللہ پاک نے حوض کوثر مینوں عطا فرمایا ہے پر او دے حوض کوثر دے جام تقسیم کرن والا رب تے علی نو بنا چھوڑیا ہے فرمایا حوض کوثر میرا ہے پر پلان والا تو علی ہوئے گا میرا اللہ جڑا دل نال ہون بولے قیامت والے دن حوض کوثر دے جام نصیب فرما اللہ اکبر تھنو یا رسول اللہ سونے او تیسری فضیلت کیڑی ہے جے وچ میں بھی تواڈے نال شامل ہاں ایسے علاقے والے ہو میرے سونے مصطفیٰ فرما دینے یا علی جی سونے فرمایا جدا قیامت دی ہوئے گا قیامت دن ہوئے گا میرے آقا فرما دینے اللہ منو لواء الحمد جھنڈا عطا فرماوے گا یا انجا کھا فرمایا لواء الحمد جھنڈا اللہ علم منو عطا فرماوے گا پر علم نو اٹھان والا تو علی ہوئے گا یا علی وہ علم میرا ہوئے گا اٹھان والا تو علی ہوئے گا فرمایا اے تین فضیلتاں ہے یا علی جنہ وچ تو میرے نال شامل ہے مسلمانوں محبت والی اکھاں وچ آنسو آ گئے میرے علی دے میرے نبی دے قدم چوم کے عرض کردا ہے آقا ہن او دسو او فضیلتاں کیڑیاں نے جنہ وچ تسی میرے نال شامل نہیں تہاڈا صدقہ رب او مینوں کلیاں عطا فرمایا او جوانو میں قربان جاواں میرے آقا فرماندے نے پیارے علی جی سونیا عقل ہوے شعور ہوے ہر بندے دا کم نہیں علی دا ذکر سننا ہر بندے دا کم نہیں علی نو مننا شاہ جی عقل ہوئے شعور ہوئے نہ بندہ سیدہ تو دور ہوئے عقل ہوئے شعور ہوئے نہ بندہ سیدہ تو دور ہوئے علی کو منن دی ہکا شرط ہے جو پیو دا پتہ ضرور ہوئے واہ بھائی واہ کیا بات ہے تانے سوکری اس پنڈا لے ہو میں بڑا راضی ہاں رات 12 بجے تک تسا جاگ دے بیٹھے ہو میرے محبتاں جت گئیاں انشاءاللہ یادگار محفل بن گئی قبلہ سید نور الامین صاحب مسلمانوں میرے آقا دے غلاموں میں قربان جا کملی والے آقا دی بارگاہ دے اندر میرا علی دے سونے آقا او کیڑیاں تین فضیلتاں نے آقا جنہ وچ میں کلا علی تو صدقہ رب مینوں عطا فرمایا فرمایا یا علی سونا انہاں جو پہلی فضیلت ہے بیٹی میری ہے گھر والی تیری ہے فرمایا
فرمایا یا علی فاطمہ الزہرا اے بیٹی میری ہے، میرا صدقہ رب نے انہوں شان دیتا ہے، اللہ جنت دیا عورتاں دا سردار بنا چھڑیا ہے۔ فرمایا کسے نبی دی بیٹی نو فضیلت نہیں ملے جڑی فاطمہ الزہرا نو ملی ہے۔ فرمایا یا علی پھر مبارک ہوئی او زہرا بیٹی میری ہے، گھر والی رب تیری بنا چھوڑی ہے، اے فضیلت تیری گھر والی جنت دے عورتاں دی سردار۔ یا رسول اللہ دوسری کیڑی فضیلت؟ موک گئی میری بات، جت گئے ہو بادی مسلمانوں، علی دی اکھاں وچوں آنسو ہے، شکرانے دے مسلمانوں۔ دوسری بار ادے یا رسول اللہ سونے ہن مینوں اے تے دسو او دوسری کیڑی فضیلت ہے یا رسول اللہ جڑی میرے وچ اللہ نے تواڈے صدقے عطا فرمائی ہے؟ فرمایا اے میرے علی حسن حسین نواسے میرے بیٹے تیرے، حسن حسین نواسے میرے، پر میرا صدقہ رب نے انہاں نو جنت دے جواناں دا سردار بنا چھڑیا ہے، جنت دے جواناں دے سردار ہوئے۔ اے اللہ کسے نبی دے نواسیاں نو شانہ نہیں دیتیاں، اے میرا صدقہ حسنین کریمین اللہ نے شانہ دیتیاں ہے۔ او نواسے میرے پر بیٹے تے علی دے او جنت دے سردار۔ مسلمانوں میرے آقا دے غلاموں، علی پاک ہاتھ چمدن قدم چمدن، یا رسول اللہ تیسری کیڑی فضیلت ہے؟ فرمایا یا علی میں نبیاں دا سردار، میں تمام نبیاں دا سردار، میں کائنات دا والیاں، رب نے میرا صدقہ کائنات بنا چھڑی ہے۔ فرمایا یا علی میں نبیاں دا سردار ہو کے میں سسر تیرا تو دماد میرا ہے۔ اللہ اکبر۔ ڈاکٹر صاحب بڑی مہربانی، پنجتن راضی ہوئے۔ فرمایا یا علی تیرا سسر میں ہاں تے میرے سسر تیرے سامنے نے۔ فرمایا اے فضیلت رب تے علی نو عطا فرما چھڑی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں۔ حضرت مولا علی سرکار قدم چم کے یا رسول اللہ سونیا آقا تواڈی وجہ ہے، تواڈا صدقہ ہے، اللہ نے مینوں شانہ دتیاں، آقا نواسے تیرے ہوئے بیٹے میرے ہوئے، یا رسول اللہ بیٹی تیری ہوئے گھر والی میری ہوئے تے نبیاں دا سردار میں علی دا سورا ہوئے۔ فرمایا علی اے فضیلتاں کسے نو نہیں ملیاں جڑا رب نے تے علی نو عطا فرما چھڑیاں۔ وہی واسطے میں ہدارانا او پڑھدا قصیدہ حق دے ولی دا، او پڑھدا قصیدہ حق دے ولی دا۔ اللہ راضی ہوئے جوانیاں مانو یار بڑا سونا مل پا چھوڑے وے، ایڈی عالم محفل بن کے وزن کرائے ودے انصاف کرائے ودے۔ او پڑھدا قصیدہ حق دے ولی دا، او پڑھدا قصیدہ حق دے ولی دا، او سارے مل کے مارو نعرہ علی دا۔ جن ہاتھ ٹھیک ہو علی دے نام دے ہاتھ چاہ کے بولے تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ او پڑھدا قصیدہ حق دے ولی دا، زہرا دا شوہر پیرا دا پیرے، میں کیا دساواں او کتنا امیر ہے۔ بڑی مہربانی بابا اللہ راضی ہوئے۔ اے زہرا دا شوہر پیرا دا پیرے، میں کیا دساواں
او کتنا امیر سارے جہاں تے او قبضہ علی دا پڑھدا قصیدہ حق دے ولی دا اور راضی بیٹھے ہو آؤ مسلمانوں اللہ رب العالمین دا قرآن فرمیندہ ہے فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا اگر قرآن سن کے ہاں ٹھرے کنجوسی نہ کرو اونچی بولو سبحان اللہ صلاۃ و سلام دے غلامو جتنا بڑا مقام ہوندا ہے اتنا بڑا امتحان ہوندا ہے مسلمانوں اللہ نے شان اتنا عطا فرمایا ہے کہ مولا حسین نے کربلا دے اندر امتحان بھی عظیم دے چھوڑیا ہے آؤ مسلمانوں چلو میں تا بس پیا کردام پر قبلہ علامہ صاحب شاہ صاحب فرمائے تھوڑا جا کربلا پڑھو تو میرے حافظ صاحب دی فرمائش اے میں نو رات دے نا دے لازمی پڑھنا ہے آنکھوں تا میں پڑھدا جلا مسلمانوں تقریران دے تو سن دے ران دے ہو نیٹ تے بھی سن دے ہو مسلمانوں یوٹیوب تے سن دے ہو لیکن آؤ میں پڑھدا جی مسلمانوں جڑے ویلے میرا سونا حسین کربلا میرا امام کربلا ہے عاشق لوگ آدن کربلا دی زمین میرے حسین لال بولی ہے آج میں مسئلہ دی بانڈ کرنی ہے میں فیصلہ دے توڑے کول چھوڑنا ہے مسلمانوں میرا امام ہے کربلا دی زمین لیے آدھی آمن والے تو کون ہے میرا امام فرمے دے کربلا نوی جان دی میں حسین اس آکھیا کیڑا حسین فرمایا میں او حسین جندہ نانا نبیان دا سردار میں او حسین جندہ بابا ولیان دا سردار شاہ جی میرا حسین دے کربلا میں او حسین جڑا خود جنت دے جوانہ دا سردار میں او حسین جدی اما جنت دے عورتاں دی سردار کربلا دی زمین دی حسین والی تھا تیرے نالا فرمایا کیوں حسین تے کو مشورہ دے دی ہاں تے پردیسی تیرے لانا میں جہاں دکھ تکلیفاں دے اتھا پڑ آرام دی جانا تو امیر لطیف نظر دا ہے اتھا پڑ آرام دی جانا میری آبادی نا ممکن ہے تو بھی قسمت کو ازمانا آپ صغیر صاحب ہن راضی ہو میں دا جواب ہی پڑھنا ہے اللہ تو دے ہنجو قبول فرمائے مسلمانوں میرا امام فرمے دے کربلا تو میں نو نہیں جان دی میں مسئلہ ہی تو آگا پڑھنا چاہنا لیکن ایک جملہ میں پڑھنا ہے میرے دوستہ حکم فرمایا ہے اللہ راضی ہوئے اللہ تو دے ہانسوانو قبول فرمائے مسلمانوں میرا امام مسکرا پہ فرمائے کربلا کانا کی چانی ہے اسا کیا حسین بڑے بڑے عاشق ہیں بڑے بڑے بہادر ہیں پر میرے کولو ڈر کے لنگ گئے ہیں کسے دیرے نہیں لائے کسے میں نو آباد نہیں کیتا تو بھی پردیسی ہیں واپس والا جا میری آبادی ناممکن ہے ڈالے ہو میرا امام فرمے دے کربلا گھبرانا اوسا کیا ہو کیوں فرمایا او رام میں ہو رام جڑے چھڑ گئے او رام وادی او کی میں فرمایا او رسدا کرہان جڑے چھڑ گئے میں تاجر جنت دا ایتھ نوری محال تیار کرے سا ہر رشت تار دیا رد دا دین ہمیں دے زہر توڑے میں نو موقع دے
خدمت دا جدا ریت تیری وچ خون رلائیوں ماں والا رنگ دیکھی قدرت دا میرے امام کربلا نو جواب دیتا ہے حافظ صاحب کئی بندے سوال کر دینا بھلا حقانی صاحب انجھے گلنا کر دیو زمین دے کن کوئی نہیں زمین دی زبان کوئی نہیں ایک کی میں بول سکتی ہے کہ میں سن سکتی ہے میں جملہ جوانہ واسطے پڑھنا ہے میں صدات دعا لونی ہے میں عقیدہ دیونا ہے من نہ من تیری مرضی میں پڑھ کے ٹر جاونا ہے مسلمانوں ان لوگ آدن بھلا کربلا دی زمین کی میں بول دیئے میں کہ میں تینوں دلائل دیواں تینوں میں جناب والا آؤ مسلمانوں مدینہ طیبہ ہے جاگو جاگو میرے بھائیو جملہ سنو مدینہ طیبہ ہے مسلمانوں میرے آقا دے غلاموں حضرت عمر دی خلافت دا دور ہے اللہ راضیوں ہے میں کہ حضرت مرد خلافت دمیاں صاحب دور ہے مسلمانوں بڑھڑی عورت ہے سیازادی نہیں غریب ہے بیوہ عورت ہے مسلمانوں اے جناب والا تیل لے کے آ رہی ہے انہوں ٹھٹا لگے آئے ڈگ پئیے زمین دے وچ تیل روڑ گیا ہے مسلمانوں سوٹی دے سہارے او کھونے والے ہوں اے روندی روندی میرے عمر دے کول گئی ہے میرے پاک عمر دے کول جدو پہنچیے آپ نے دیکھیا سلامت رہو بھائی جان آپ نے فرمایا اماں کہیں مارے آئے کسے دکھایا آئے آدھی عمر میں نو کسے نہیں مارے آئے میں نو کسے نہیں دکھایا فرمایا بات رو کیوں روئی ہیں انہیں آکھیا عمر میں غریب میں بیوہ میں بڑی مشکل نال پیسے جمع کر کے تیل لے کے آ رہی ہوں میں نو ٹھٹا لگے آئے میں ٹک پئیاں بابا سلامت رہو اللہ راضی ہوئے بڑی مہربانی میں تجھے محبتہ تے بڑا راضی ہاں حق ادا کیتی بیٹھے ہو مہمان نوازی دا اللہ راضی ہوئے میرے بھائی ہو اللہ ہی پنڈ والے کو حضور دا سچا غلام بڑا ہے توجہ مسلمانوں آدھی عمر میں ڈگ پئیوں میرا تیل رڑ گیا ہے زمین میرا تیل پی گئی ہے تو وقت بادشاہ ہے چل میں نو زمین کو تیل لائے دے ہائے نہیں بولے تو ساں مسلمانوں میں قربان جاؤں میرے آقا علیہ السلام دے غلاموں میرے پاک عمر دی بارگاہ دی اندر عورت عرض کر دیے عمر زمین کو تیل لائے دے میں نہیں پڑھیا میں نہیں سنیا جو میرے عمر نے آکھیا اماں میں کوئی انجینئر تا نہیں میرے کو کوئی پیٹرول پمپ والے مشینہ تے نہیں میں کوئی سائنسدان تے نہیں میں تینوں زمین جھکی میں تیل کٹ دیواں اے نہیں آکھیا اماں پیسے لے لے اور تیل لے لمی نانا او عمر آئی او عمر آئی او عمر آئی میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں آپ نے اے نہیں آکھیا اماں اگلے جملے جڑے میں پڑھنا اللہ کرے تانوں سمجھ آ جائے آپ نے فرمایا اماں رونا چال کتھے زمین تیرا تیل پی گئی کدہ بولے سو پتہ نہیں گھر جا کے بول سو اللہ راضی ہوئے میاں سبان مسلمانوں میرے پاک عمر نے فرمایا اماں چال توجہ مسلمانوں بڑھڑی عورتیں ہاتھ وچ سوٹی لے کے اگے جا رہی ہے 22 لاکھ مربع میل دا بادشاہ پیچھے پیچھے ڈاکر صاحب ٹر رہا ہے او ذرا سوچو ساڈے نال تے اج دا چیئرمین ٹر کے راضی نہیں او 22 لاکھ مربع میل دا خلیفہ او 22 لاکھ مربع میل دا بادشاہ مسلمانوں اس بڑھڑی عورت دے نال پیا جاندا ہے چلدا جوانو جاگو جاگو جڑا میں جملہ دیونا چاہنا میں فیصلہ تواڈے ہاتھ دے اندر مسلمانوں جڑے ویلے پہنچے اس جگہ تے عورت رک گئی ہے آپ نے فرمایا اماں رک کیوں گئی ہیں انہیں آکھیا ایتھے ڈگیاں ایتھے زمین میرا تیل پی گئی ہے میرے عمر ویکھیا جگہ سک گئی ہے خشک ہو گئی آپ نے جو درہ لہرایا ہے گلاں تو نے فیصلہ تو کری مسلمانوں آپ نے فرمایا زمین چھیتی کار اس اماں دا جڑا تیل رڑیا ہے انہوں بار کاڈ ورنہ عمر تینوں درے مارے گا اللہ اگر
جملہ اگلی لین اے ایک روایت میاں صاحب دوسری روایت شاک انج فرما دینے یہ گل اللہ واسطے پلے بن لاؤ اس چکا لے آؤ مرد عورتہ پلے بن لاؤ آپ نے فرمایا اے زمین جلدی کار اس اماں دا جڑا تیل رڑیا ہے پار کاڈ ورنہ اسے جگہ دے میں عمر کسے بے نماز نو دفن کر دیواں گا کبڑیڑ گئے ہو ناراض ہو گئے ہو میرے عمر نے فرمایا اے زمین جلدی کارے سما دا تیل بار کاڈ ورنہ میں کسے بے نمازی اس جگہ تے دفن کر دیاں گا عاشق لوگ فرمان دینے میرے عمر جدو اے فرمایا زمین کمبن لگ پئی ڈاکٹر صاحب او ذرا سوچو پتہ لگیا بے نمازی کولوں زمین بھی پناہ منگ دی ہے اجے میرے عمر دا جملہ پورا نہیں ہویا مسلمانوں تیل دا چشمہ جاری ہو گیا ہے میرے عمر فرمان دینے اماں جتنا تیرا حق آئی اپنا حق پامی زیادہ نہ ڈاکٹر صاحب جدو میں پڑھیا میں سچیندہ بھی بدا پورے پاکستان دے اندر سبا کی دیندہ جاندہ دا قبلہ نور صاحب میں یہ کو جاتا ودا او دنیا والے ہو فیصلہ کرائے میں بڑی محنت نال بیٹھا پڑھ دا مسلمانوں میں سوچیا میں کہ جڑا عمر مدینہ دی عام عورت دا حق زمین نو نہیں کھان دیندہ عمر نبی دی بیٹی دا حق کی میں کھا سکدا ہے نہیں بولے تو سب پچا گئے ہو ہائے میرے زور لاما تو صدقے تے تو پچاما تو صدقے اللہ اکبر میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں میں پڑھیا میں سوچیا جیڑا عمر عام عورت سیازادی نہیں نبی دی بیٹی نہیں عام عورت ہوئے مدینہ دی عام انجا کھان دیہاتی عورت ہوئے مسلمانوں او دا حق میرا عمر زمین نو نہیں کھاون دیندا سنیا دا کی دائے عمر نبی دی بیٹی دا حق بھی نہیں کھا سکدا اتھائی کر میں جملہ پڑھنا ہے میں کہ او لوگوں کیوں لوگوں نو گمراہ کر دے او تسا 26 کھجوراں یا 13 کھجوراں دا 1400 سال تو عوام نو جناب والا تسا بے وقوف بنایا ہویا ہے میں کہ جناب والا اے او گھرانا ہے اکے کیڑا گھرانا ہے میں کہ انہاں کو نہ کھجوراں دی لوڑ نہیں انہاں دے محتاج نہیں اکے کاری صاحب آؤ کوئی توجہ میرے وال جملہ لکھے دے تولان والا ہے میں کہ لجپال گھرانا ہے نگینوں کی لڑی ہے نہیں بولے تو ساتھ بولو ذرا ڈاکٹر صاحب میاں صاحب لجپال گھرانا ہے نگینوں کی لڑی ہے اس در کی غلامی بھی بادشاہی سے بڑی ہے بڑی مہربانی بابا اللہ راضی ہوئے ڈاکٹر صاحب تجھے محبتانو سلام جت گئے بو گئی میری بات اللہ اکبر اللہ محفل بان گئی تو یادگار محفل بان گئی مسلمانوں پوری دنیا سن رہی ہے اس محفل نوجوانوں جوانیاں مانو بزرگوں اللہ تجھے عمر دراز فرمائے لجپال گھرانا ہے حافظ صغیر صاحب جملے دا مولو تسا لامنا ہے پامنا ہے چس لینی ہے مسلمانوں میرے بل غور کرو لجپال گھرانا ہے نگینوں کی لڑی ہے اس در کی غلامی بادشاہی سے بڑی ہے ارے تم نے چند کھجوروں کا بنا رکھا ہے ڈرامہ ارے جنت تو زہرا کے قدموں میں پڑی ہے رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین تا حضرات محترم اگلا جملہ سنو میں یہ کو جا کھنا چاہنا جڑا میں حوالہ دیونا چاہنا اگر مدینہ دی زمین میرے عمر دی گل سن سکدیے کربلا دی زمین میرے حسین نال کلامی فرما سکدیے اللہ اکبر کربلا دی زمین میرے امام نال بولی میرے امام جدو تعارف کروایا
نہر فرات دے کنارے خیمے لگ گئے آؤ مسلمانوں میں قربان جاواں جڑے ویلے خیمے لگ گئے آؤ جناب والا وقت گزردا گیا ساریاں گلاں میں پہلے بھی پڑھ گیا لیکن آؤ جناب والا آخر دے اندر میں پڑھنا چاہنا مسلمانوں ایک امتحان مدینے تو لے کے کربلا تک کربلا تو لے کے ایک امتحان قبلہ شام تک آکھے مولوی صاحب قاری صاحب حقانی صاحب اے دسو اے پہلا امتحان دین والا کون ہے دوسرا امتحان کہیں دیتا ہے میں کہ پہلا امتحان دینا والا حسین ہے دوسرا امتحان دینا والی ثانی زہرا اکے او کیویں توجہ ہون میں پیادا بھائی بال بھرا دے سفران دی بھائی بال سمجھ دے ہو نا بھائی بال گل سمجھ آندی ہے اللہ کرے جملے تہاڈے کولوں برداشت ہو جاویں اللہ کرے میں پڑھ جاواں مسلمانوں میرے آقا دے غلام میں پیادا میری سین کیویں امتحان دیتا ہے کتھے دیتا ہے تے کیڑے رنگ وچ دیتا ہے اج میں تینوں او دسنا ہے بھائی بال بھرا دے سفران دی تے پن دین سلام دے بدھ گئی دے جوڑی بی بی دین کتے او گھن نصرت دین دی آدھا گائے پاویں کربل ظلم دا مرکز تے موقع شام چو ظلم دی حد گئی کربل دی ہر قربانی تو تقریر زینب دی ود گئی ڈاکٹر صاحب اللہ تہاڈے ہنجو قبول فرمائے بڑے بڑے سن دیو پر جتھا میں پڑھدا پیاں کوئی مئی دا لال پڑھے تا میں کو دسائے ضرور مسلمانوں میں بل پڑھدا تہاڈا محبت وچ پڑھدا بڑی مہربانی مسلمانوں میں پڑھدا بیٹھا تہاڈے تے جناب والا اثر جو نہیں تھیا کیوں نہیں تھیا او تہاڈی بھین نہائی او حسین دی بھین آئی تے کو کیوں درد آویا او تیری بیٹی نہائی او زہرا دی بیٹی آئی تینو کیویں ارمان لگیا او تیری اماں نہائی آنا محمد اماں آئی تینو کیویں غم آیا مسلمانوں میں پیادا بھائی وال بھرا دے او سفران دیا تے بن دین سلام دے بدھ گئی دے جوڑی بی بی دین کتے گھن نصرت دین دی آدھ گئی بھاویں کربل ظلم دا مرکز تے موقع شام چو ظلم دی حد گئی کربل دی ہر قربانی تو تقریر زینب دی ود گئی ہن آکھو تا میں تقریر سنواواں مسلمانوں شام دا منظر یزید پلید دا دربار میں جملے او پڑھنے جن دے وچ غیرت حسینی نظر آونی ہے تے نال میرے اوہ چلنا ہے جن دے وچ غیرت حسینی موجود ہونی ہے شاہ صاحبان محفل سجائیے وے یاد کرے سن لوگ جو محفل ہیائی گھونا چک دے انلار آؤ میں قربان جاواں جڑے ویلے مسلمانوں میری پاک سین ثانی دھارا
پردے دے اندر یزید پلید دے دربار پہنچیے مسلمانوں پردے دے اندر میری سین جڑے ویلے داخل ہوئی ہے میری سین دے دیے کئی ویلے کرسی تے شمر کمینہ بیٹھا کئی کرسی تے خولی کمینہ بیٹھا کہیں تے ابن نمیر بیٹھا کہیں تے کوئی کمینہ عاشق دی روح تڑے پئیے برداشت کرو تا میں جملہ ڈاکٹر صاحب پڑھ چھوڑا مسلمانوں میں آدارانا گھن زخمی نال بھر جایا کو تے میری سین با دربار چ آ گئی ڈٹھے ویر دے قاتل کرسیاں تے او میری سین دی دل گھبرا گئی اور لگا پتھر جو سجاد دے سر جہاں تے میری سین جلال آ گئی کر شام دی نگری خارق دی میں کو چپ سجاد دی کھا گئی اللہ راضی ہوئے اللہ تو نے ہنجو قبول فرماوے یار مسلمانوں میری سین پہنچی اگلا جملہ سنا ہے اللہ اکبر یزید پلید بیمان تخت تے بیٹھا ایک بدو شراب دیاں بوتلاں بے پاسو دولت دے انبار آکھو کرسیاں دے کہیں پاسو روم دا سفیر بیٹھا ہے کہیں پاسو مصر دا سفیر بیٹھا ہے کہیں پاسو یمن دا سفیر بیٹھا ہے مسلمانوں جڑے ویلے میرے امام دا سار ڈاکٹر صاحب اس کمینے دے سامنے آئے ایک کمینے لباں تے چھڑی لئیے مسلمانوں سفیر پوچھ دن یزیدہ ایک کون ہے وہ کمینے آکھے آئے باغی ہے میرے تخت دے قبضہ کرنا چاندہ آئے اجیندہ انجام ہویا ہے میں مار چھوڑے آئے مسلمانوں جڑے ویلے کمینے بغاوتی بات کیتی ہے عاشق لوگ آدن اس ویلے میرے حسین دا سار بولے آئے تو آدھا دل ہووے تا تو صحیح بولو با حسین مسلمانوں جڑے ویلے اس کمینے باغی دا لفظ بولے آئے زہرہ دلال تا آپ نے منہ کیتا سفیران وال ڈاکٹر صاحب وال آپ نے اپنا تعارف کروائے آنکھوں تا میں پڑھدا جلا قبلہ بڑی مہربانی فرمایا او سفیروں ایک کمینہ اے جھوٹا اے پلیت او منہ جانگلی پئی بیٹھے ان دھڑکینی سر پیا بلندے اے کوئی عام نہیں فرمایا میں حسین بنے حیدر تے میرا نانا پاک رسول مارا جلب بحرین دا موتی ہاں میری اماں زہرا بطول میرا امام دے سفیروں میں پنج تن پاک دا پھول ہاں لوگوں جتوں ملدا حق دا اصول تو جو میں سانگ حقانی چڑھ گیا پر بیعت نہ کیتی مول مہربانی قبلہ بڑی مہربانی میں پڑھدا سے تو اجے محبت تے میں پڑھدا میرا امام تارو پیا کرویندا میاں صاحب نواں جملہ میں پڑھیا تسا بڑی محبت دیتی ہے لکھیا بھی میں آپ پڑھیا بھی میں آپ میں حسین بنے حیدر تے میرا نانا پاک رسول مارا جل بحرین دا موتی ہاں میری اماں زہرا بطول میرا امام دے او یمنیوں او رومیوں او مصریوں تو سانی وے جان دے میں پنج
تن پاک دا پھول ہاں لوگو جتوں ملدا حق دا اصول میں سانگ حقانی چڑھ گیا ہاں پر بیعت نہ کیتی قبول بیٹھے یا وگ گئے ہو اللہ اکبر مسلمانوں جڑے ویلے اس کمینے چھڑے لباں دے چھڑی لائیے آؤ میں جڑا جملہ پڑھنا ہے تقریر زینب دی ودھ گئی مسلمانوں جڑے ویلے اس کمینے چھڑی لائیے انہیں ول باغی آکھے آئے مسلمانوں میری سین پردے دے اندر جلال وچ آ کے علی دے لہجے تے بولیے کتاباں میرے کو تھائی موجود ہیں میں دکھا سکدا آدم جڑے ویلے ڈاکٹر صاحب میری سین زینب سلام اللہ علیہ بولیندی آئی انج لگدا ہاں اج علی خود کھڑا بولیندا دربار دے اندر اے دے لہجے وچ مسلمانوں اسا چیئرمین دے سامنے نہیں بول سکدے اسا کونسلر دے ایم این اے دے سامنے نہیں بول سکدے مسلمانوں منبر رسول آئی لوگ جتیاں پا کے بیٹھے رہ گئے منبر دا تقدس پمال کر دے رہ گئے نہ تو بولے نہ میں بولے وجہ کیا ہے میں آدھا پیا مسلمانوں اسا ہو رہے ہیں او ہو رہے ہیں دربار یزید دا لگیا ہویا ہے مسلمانوں میرے آقا دے غلام فوج بھی ہوں دیئے ملک بھی ہوں ہے لیکن اتھا کر میری سین جڑا کچھ بولیے جڑے ویلے اس کمینے یہ گل کیتی ہے میری سین آدھیے ظالمہ لپا تو چھڑی ہٹا اے اللہ بل جتھا میرا نانا محمد بوسے دے دا اللہ اکبر یار وزن کرے سنبدے لوگ مسلمانوں اس کمینے دا چیتا رلے آئے ڈگیا تخت تلے آپی آئے جڑے ویلے اٹھی آئے آدھے کون بولیے جندے لہجے کو لوں میرا تخت کب گیا ہے دربار کب گیا ہے انہیں ایک باری آکھیا کون بولیے میری سین چوپے انہیں دوجی باری آکھیا ہے میری سین چوپے انہیں تریجے باری آکھے آئے اس ویلے ثانی دہرا جواب دیتے مل پاو تا میں پڑھا وزن کرو تا میں پڑھا مسلمانوں ساجا بھینی کو بھی نادوں دے بھیراوان دا وڈا نادوں دے بھیراوان دا پر بھین دا ناد وکھرا مسلمانوں آکھے کاری صحبہ ہو کی ہیں جڑے ویلے یزید پلید پچھیا کان علی دے لہجے وچ میری سین جواب دین دیئے للکار کے فرمایا موت ویندی میں اجڑی کو تیرے نال نہ بولنا پوندا میرے طرز کلام دے سنن کیتے میرا بابا ٹر گیا لہوندا تو جو میری سینہ دے کمینے او جے امام دے بے اجازت میں کون تیرا تخت بنے بھوندا بی بی آدھی ہے میرے بولن دا آج مول پوندا جے میرا غازی جیدہ ہوندا اللہ اکبر غازی دنا تیز ہاتھ گواہ بنا کے آکھو واہ حسین جن ہاتھ ٹھیک ہوئے نبال بولو واہ حسین مسلمانوں میرے آقا دے غلاموں اس کمینے جڑے ویلے سنے آئے آدھے زینب تیرے حسین بھیران میرے تخت دے قبضہ کران دی کوشش کیتی ہے دیکھ لے تخت میرا ہے میں تخت جیت گیا جڑے ویلے دو تین بار اس کمینے تخت دی بات کیتی ہے میری سین گلی مکا چھوڑی ہے میں کہ تقریر زینب دی ودھ گئی آکے او کی ہیں جڑے ویلے اس کمینے تخت دی بات کیتی ہے آدھے تخت میرا ہے حسین جناب والا تخت دی خاطر آئے ماریا گیا ہے آج تخت میرا سلامت ہے حسین تخت نہیں ملے جڑے ویلے بار بار کمینہ تخت دی گل کر رہا ہے ثانی زہرا جواب دیں دیئے تاریخی جملہ وزن کریم ادا فرمایا سادے تخت تے پائے او بکواس نہ کر نہیں بولے نہیں بولے سادے تخت تے پائے
بکواس نہ کا تے بے غیرتاں دا سردار تے سمجھے مار ویر گائے خاتون دے دھیلا چار بی بی آدھی ہے میری انگل دے بچوں تیری شاہی ہے خاتون دی دھی قرار تیری شام دی نگری کر غرق دیں دی جے حکم دیں دا سردار ہون تاری محبت تقاضا کر دیئے جو میں 2 گھنٹے ہو رہی پڑھا تھا تاری محبت جک فرق نہیں آمنا لیکن میں بڑا سفر کر کے آیا تھکاوٹ بھی ہے لیکن تسی بڑی محبت دیتی ہے میں 2-4 جملے پڑھ گیا اللہ پاک میری تاری حاضری قبول وہی پڑھوں پڑھ دیں ضرور پڑھ دیں تو حضرات محترم علماء فرماندے نے شام دے سفر دے اندر تقریر مو گئی اضافی ایک جملہ میاں صاحب حکم فرمائے میں پڑھ دا مشہور زمانہ میرا جملہ ہے بڑا لوگ محبتاں دین دے نہ دیتے حضرات محترم عاشق لوگ فرمائے کہ جڑے ویلے قافلہ چلے نا تے میری سین پردے چ بیٹھی ہے کربلا تو لے کے شام تک میری سین نے صرف 2 چیزاں ویکھی ہیں کہ مولی صاحب کیڑیاں عاشق لوگ فرمائے میری سین یا اپنے ویر دا سر وے دی رہی ہے یا امام سجاد دے اکھیں جو رات وے دی رہی ہے میری سین عاشق لوگ انجی بھی فرمائے میری سین امام حسین دا سر دے دی رہی ہے اکھیں جو نیر وہیں دی رہی ہے تے غازی عباس دا سر میری سین دے قدم دے داری ہے تے اکھیں جو نیر وہیں داری ہے کوئی وکھرا پیارا بھینی بھیراواں دا اللہ کرے اج دا دور ہے بڑا اوکھا دور ہے اللہ بھینی بھیراواں دی محبتاں سلامت رکھے لیکن اس بہن دا وکھرا پوچھو نہ بھینی کولو جنہاں دے ویر ٹر ونجن تجربہ کیتی ودے سو تے میں مشہور زمانہ پورے پاکستان جملہ پڑھا جا اجازت ہوے تہاڈی تاں اللہ راضی ہوئے اللہ تجھے محبت سلامت فرماوے یہ سونی محفل بنا چھوڑیے اللہ اللہ امام الانبیاء دی ذات غلاموں میری ملت دے نوجوانوں میرے بزرگوں میرے بھائیوں غور فرماؤ مسلمانوں جڑا عید دی دیوار آندی ہے تجربہ کر گھنائے بھینی انتظار دے اندر ہوندیاں ہیں مسلمانوں انتظار چوندیاں ہیں بھامیں شادی شدہ ہوئیں بھامیں غیر شادی شدہ ہوئیں بھامیں دور ہوئیں بھامیں نزدیک ہوئیں مسلمانوں انتظار بیٹھیاں کر دیاں بڑھڑیاں ہوئیں بھامیں جوان ہوئیں انہیں بھیرا عید پڑھ کے آسی آگے سر تے ہاتھ رکھے سی انہیں بھیرا آسی ساکو عیدہ دے سی پر پچھو نہ بھینی کو لو جنہ دے ویر نکھڑ گئے ہوئے عیدہ کیویں کریں دیاں پچھو نہ بھینی کو لو جنہ دے جوان ٹور ونجن عیدہ دے کپڑے کیویں پہن دیاں عیدہ تے مہندیاں کیویں لین دیاں ہیوہ تے میادارانا سال دے بعد جو عیداں دیا تے بائے بھینی تاگ تنگے دل حوصلہ قسمت والیاں بھینی کو آویرن عیداں دے دے او جنا بھینی دے مارا ویر ویندے او تا رو دیا عمر نبھید میں پوچھدا انہاں بھینی تو او کیویں عید کرد اللہ اکبر مسلمانوں اللہ بھینی بھیراواں دے پیار سلامت رکھے تانوں کیا پتا بھینی بھیراواں دے ناز دا مسلمانوں بھیرا بھاویں بولے نہ بولے بھینی وت بھی ناز کر دیاں بھیرا بھی جائیداد بھی جو حصہ نہ دے وت بھی بھینا ناز کر دیاں مسلمانوں بھیرا بوئے تے نہ چڑھن دے وت بھی بھینا بھیرا دیا کنڈوے کے خوش ہوندیاں جتھے پیر ہوئی اتھائی کن خیر ہوئے ہی واسطے میادارانا اللہ واسطے دنیا دی خاطر کریں بھینی
بھیڑی بھیراواں نال جھگڑا نہ کرائے مسلمانوں نہ پیو ماں دوبارہ سننا بھیڑی بھیرا دوبارہ جم سن اس واسطے بھیڑی بھیراواں دی قدر کرو تانوں کیا پتا بھیراواں دی شان لا آؤ مسلمانوں اگر پوچھنا چاہنے بھیرا دی قدر میری سین مدینے والی کو پوچھ اگر بھیرا دی قدر پوچھنا چاہنے میری شام دی مسافرہ سین تو پوچھ لائے اگر پوچھنا چاہنے میرے امام سجاد کو پوچھ اگر پوچھنا چاہنے خود میرے مولا حسین کو پوچھ شالا ترٹے نہ مان بھیراواں دے تے مکوے دی ساری آسے اوے پتر نہ ہوویں دنیا تے ہوویں دے وقت بھی پاؤ سے تے شبیر کو اپنی عظمت دا ہویا اویلے احساس جدا یارویں ضراب تے شمر نے پوچھیا تیرا کن گیا ویر عباس